تے آسمان والے خوش ہون تے آقا زمین تے ہون تے زمین والے خوش نہ ہون پر اے مقدرہ والے ہیں مقدر نصیباں والے مقدرہ والے کدھر فتوے والے لان بیٹھے نے فتوے لان والے مولوی ایڈے ایڈے لمبے داڑھ چھڑ کے ستھنا اونچیاں کئیاں دی کانڈ تے ایڈیاں پاریاں پنڈوکلیاں میں تکیاں چولے چینکاں میں کیسے چولے نال تانوں اگ لگنا جتھوں بھی نبی دے محبت دی گل شروع ہوے نال ہی موت پے جاندی مولوی حضور دی عشق دی گل شروع ہو گئی مولوی نوں موت پے گئی شرک ہو گیا او میں کہ مولوی ایڈا سوکھا نہیں جدوں ساڈے آقا فرما چھڈیا واللہ لا خاف علیکم ان تشرکوا بعدی مینوں اے خوف نہیں ہے کہ تسی میرے بعد شرک کرو گے حضور آندے نے شرک نہیں کرنا مولوی ہر دوسری مسجد وچ ذکر لائے شرک کوئی شرک نہیں اسی سنی مشرک نہیں اسی سنی موحد ہاں اللہ دی توحید نو منن والے ہاں اللہ نو واحد اللہ نو وحدہ لا شریک مننے ہاں معبود مننے ہاں اساں حضور نو معبود نہیں مندے اللہ ہے خالق میرا نبی ہے مخلوق تے خالق تے مخلوق دا جوڑ نہیں ہوندا یہ تھی ہوں میں ایک اشارہ کر جانا ہے علماء سمجھنے والے سمجھ جانے نہیں وہ جڑے آندے نا سانو اے نبی نو خدا نال ملاوندے نے انہاں نو اینا ہی پوچھ لو بھئی اسی نبی نو مخلوق مننے ہاں کہ نہیں جڑا حضور نو مخلوق نہیں مندا او کافر ہے تے خالق کون اللہ نبی پاک دا خالق بھی اللہ ساری کائنات دا خالق بھی اللہ اے اللہ کی گل ہے کہ یہ کائنات بنائی ایسے محبوب دے صدقے اسی آنے اللہ خالق ہے حضور مخلوق نے خالق تے مخلوق دا مقابلہ کوئی نہیں مخلوق من لیا تے معبود نہیں خالق تے معبود ہے مخلوق تے معبود نہیں لیکن اسی ضرور آکھنے اللہ خالق ہے میرا نبی مخلوق ہے اللہ مسجود ہے میرا نبی ساجد ہے اللہ معبود ہے میرا نبی عابد ہے اسی نالے بھی آکھنے او لوگو سن لو اللہ محب ہے میرا نبی محبوب ہے سنو سنیاں دا پیغام سنو جے مخلوق خالق دا مقابلہ نہیں جے معبود تے عابد دا مقابلہ نہیں جے ساجد تے مسجود دا مقابلہ نہیں پھر اے بھی تے یاد رکھو نا محب تے محبوب وچ کوئی نہیں فرمایا محبوبا جو کچھ میرا ہے سب کچھ تیرا ہے مقابلہ کون کرا اللہ نبی اسی آنے اللہ دی مثال کوئی نہیں پر جیڑا اس محبوب بنا چھڑیا نا اس محبوب دی بھی مثال کوئی وہ بابا خادم حسین پڑھتا ہوندا سی عاشق صادق پڑھتا ہوندا سی میں کئی باری پڑھیا دل میں عشق محمدی
نہیں ہے اگر کلمہ سننے سنانے سے کیا فائدہ وہ قلب میں شوق پیدا نہیں ہے اگر مکے میں آنے جانے سے کیا خشک سجدے کیے خوب ماتھا گھسا اور پیشانی پر داغی سجدہ پڑا قلب داغی محبت سے خالی رہا یوں ہی ماتھا گھسانے سے کیا فائدہ حب احمد کی تبلیغ اللہ کی بات کرے میں کیا کون ڈکدا ہے نماز کی بات کرے روزے کی بات کرے حج کی بات کرے زکات کی بات کرے کرانگے کون ڈکدا ہے تے میں کیا کدی تے ملا محبت رسول کی بات بھی کر لیا کرو کبھی تو عشق رسول کی بات بھی کر لیا کرو حب احمد کی تبلیغ تو نے کٹ گئی عمر گستاخیوں میں تیری کوئی نقص ہی ڈھونڈنا گر ہے مقصد تیرا یوں ہی بستر اٹھانے سے کیا فائدہ یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ اسی تے عقیدہ رکھنے آن سانو جو کچھ ملیا ہے حضور دے صدقے حب احمد کی تبلیغ تو نے وہ کٹ گئی گستاخیوں میں تیری نقص ڈھونڈنا نہیں دے کچھ نہیں سکتے کر کوئی نہیں سکتے اختیار کوئی نہیں علم غیب شریف کوئی نہیں نقص ہی ڈھونڈنا ملا گر ہے مقصد تیرا او جلے بستر آلے ہو یوں ہی بستر اٹھانے سے کیا فائدہ بستر چکن دا ادو فائدہ ہوئے گا جدو دے لے کہ محبت مصطفیٰ لکھ کے بستر چکے او جڑے محبت مصطفیٰ دے لے چرک کے بستر چکن آلے نا انہاں نو اسی دعوت اسلامی آلے او میری دعوت اسلامی کل بھی تیری ہے انشاءاللہ وہ تھے نہ بھی ہونا کل آنا ہی نا صوفی آج گھنٹہ پورا ہو گیا کیوں خیر ہے ٹھیکہ ہویا
برادران اسلام غیور سنی بھائیو اللہ دی قسم ہے میں ہزار واری اپنے بیلیاں نو پیر پائیاں نو اپنے سنن والے نو آکھ چکیاں تسی میں تے صرف اس گل تے اللہ دا جنہ شکر ادا کریے تھوڑا ہے کہ اللہ نے مینوں تانوں سنی عقیدہ عطا فرمایا اسی بے ادب نہیں اسی گستاخ نہیں اساں نقطہ چینی کرنا والے نہیں اساں عیب لبن والے نہیں کڈا بے غیرت اور بد نصیب ملا ہیں اس محبوب وچ عیب لبدا ہے جس محبوب وچ رب عیب رکھے ہی کوئی نہیں وہ نتیجہ کی ہے وہ نتیجہ اسی اللہ دا شکر کرنے واسطے مصطفیٰ دا میلاد ہن اسے گل تے آ جاؤ ذرا توجہ نال مسئلہ سنیا جی اللہ اپنے حبیب دا صدقہ ہر گناہ تو بچائے عمل تے وہی ہونا ہے نا جیڑا نکاح تو پہلوں کرو تے زنا اللہ کرے تواڈے دل وچ اتر جائے میری یہ گل نکاح نہ ہوے تے زنا نکاح ہوے تے پھر وہ عمل ثواب او ملا دے مینوں جواب میرا سوال لا جواب او تیری میری اولاد حلال دی جلوانی ہوتا ہے جدوں نکاح مصطفیٰ دی سنت کر کے نکاح کرے گا جیڑے بچے زندہ باد جیڑے بچے نکاح نال جمے نے نا وہ بچے نبی دے میلاد تے اعتراض نہیں کردے کسی نو آئی سمجھ کسی نو نہیں آئی میں مسجد وچ بیٹھا تے گل میں سمجھا چھڈی ہے جیڑے بچے نکاح نال جمے ہون نا وہ نبی دیاں شاناں تے اعتراض نہیں کردے وہ انبیاء دیاں گستاخیاں نہیں کردے کیڑے بچے نکاح نال جڑے جمے نکاح نال تے جیلم دی کتی نوں کی پتہ ہوے نبی دی شان کی ہے میں انا شان مصطفیٰ نوں وہ جاندا ہے جڑا نکاح نال جمیا اللہ دا شکر ہے اسی سنی گناہگار ہو سکنے ہیں تسی چنگے میں اپنی گل پہ کرنا چھوڑ پا میں اپنی گل کرنا میں گناہگاراں دا آئی جی ہوواں گا نکما نکارا کسے نہ کم دا سرکار نے اپنے ٹکڑیاں نال پالیا کوئی مان نہیں نماز روزے تے حج زکات دے حج بھی میں کیتا ہے عمرے بھی میں کئی کیتے نے اللہ دے فضل و کرم نال نماز بھی پڑھنا وا ٹٹی بجی قرآن بھی پڑھنا وا جدوں اللہ توفیق دیندا درود شریف بھی پڑھنا کسے شے تے مان ککھ نہیں پلے اکو سرکار دی محبت ہے وہ بھی تھوڑی محبت بھی پورا نہیں یہ نہیں ہو سکتا جدے منہ تے داڑھی شریف نہیں ہو محب مصطفیٰ نہیں محب مصطفیٰ ہے وہ پر محبت پورا نہیں محبت ہے اگر کوئی نماز نہیں پڑھتا اسی یہ نہیں کہہ سکتے محبت نہیں محبت ہے پر کامل نہیں محبت ہے کامل نہیں کیوں نماز نہ پڑھنا لا گناہگار ہے
روزہ طاقت ہونے دے باوجود نہ رکھن والا گناہگار ہے، صاحب نصاب ہونے دے باوجود زکات نہ دین والا گناہگار ہے، استطاعت ہونے دے باوجود حج نہ کرنے والا گناہگار ہے۔ ارے یاد رکھو جی دے سینے وچ محمد مصطفیٰ ہی نہیں، وہ گناہگار نہیں، وہ کافر ہے۔ اسی محبت مصطفیٰ رکھنی آ جڑے ایڈیاں لمبیاں داڑیاں رکھ کے ایڈیاں اونچیاں ستھنا ایڈیاں تے موٹیاں ٹنڈاں پینڈ اتوں ٹینڈ پھر پینڈ تے آخر تے رائے مسجد تے تے موٹے محراب تو پئے نے مولویاں تے پھر کیوں نہیں انہاں نوں تسی ایمان والے من دے کوئی نہیں سکر بھئی نماز دا نا ایمان نہیں، روزے دا نا ایمان نہیں، حج دا نا ایمان نہیں، زکات دا نا ایمان نہیں، اے ساریاں شیواں ایمان والیاں تے فرض نے۔ ایمان ہوے گا تے نماز قبول ہے، ایمان ہوے گا تے حج قبول ہے، ایمان ہوے گا تے زکات قبول ہے، ایمان ہوے گا تے صدقات قبول ہے۔ اے ساریاں شیواں ایمان والیاں تے فرض نے، تے ایمان نال محبت مصطفیٰ دا جس سینے سے محبت مصطفیٰ نہیں، ادب مصطفیٰ نہیں، عظیم مصطفیٰ نہیں، او بے ایمان ہے بھاویں لاکھ نمازاں پڑھتا رہے پوچھا تے پیڑ جاوے۔ کوئی سمجھ آگئی جو کوئی نہیں، لکھاں گلاں دی کو گل سرکار دی محبت نہیں چھڑنی، حضور نال پیار نہیں چھڑنا، ساری دنیا ایک پاسے ہوئے ملہ سارے ملوانے فتوے لاؤن پہ ہون، میلاد نہیں چھڑنا، حضور دیاں شانہ نہیں چھڑنی، جمعے تو پہلوں جمعے تو بعد اذان تو پہلوں اذان تو بعد نماز پڑھ کے درود و سلام نہیں چھڑنا، ساری دنیا دے ملہ فتوے دے دے پاگل ہو جان، اساں مصطفیٰ دا پیار نہیں چھڑنی۔ او میاں صاحب فرماندے نے نا عارف کھڑی رومی کشمیر حضرت میاں محمد بخش رحمت اللہ علیہ آپ فرماندے نے سکے دودھ بیچنے والے توتی پھر میں ہزارہ پہچان پلک بس اوہی کرے گا جن نے لیاں نے پھارا مکھن دودھ دے اندر ہوتا ہر ایک نو نظر نیا انو نظر آوے محمد بخشا جڑا اندر چاہتی پاوے انو نظر آوے محمد بخشا
جڑا اندر جاتی میں سمجھان لگا میاں صاحب دی زبانی ایک پاسے حلوے متھلیاں ہون ایک پاسے 100 سگاتا ہون لیکن بیڑا گستاخاں دا ہووے چاہے رسول اللہ دے گستاخ چاہے نبی دے صحابہ دے گستاخ چاہے نبی دی اہل بیت دے گستاخ چاہے حضور دی امت دے ولیاں دے گستاخ کسے دے بیڑیوں اے حلوے نہ کھامی سنی دے بیڑیوں سال کھا لیں میرے بابا جی فرماندے ہوندے سن آپ فرماندے سن پترو گستاخاں دے ویڑیوں کھادا ہویا ایک لقمہ 40 دن دی روحانیت دا بیڑا کر ایڈا خطرناک زہریلا لقمہ ساڈے لوکی سنی ہوندے نے یہ نہیں ویندے گستاخے صحابہ والوں آئے نے گستاخے اہل بیت والوں آئے نے گستاخے رسول والوں آئے نے سنی آؤ پیٹ پار لو پویں اندر کوئی نہ بچے میاں صاحب فرماندے نے عارف کھڑی آندے نے بے حیائی دے حلوے نالوں ساگ سرودا چنگا بے غیرت دی یاری نالوں سنگ چوڑے دا چنگا میاں صاحب فرماتے نے نیچا دی اشنائی کولو فیض کسے نہیں پایا کر دے تندور جڑایا ہر گچھا زخم آیا کدی کسے سیانے بندے کنڈیاں لے ٹھیک کرتے انگور دے بیل نہیں چھاڑی بیل نہیں چھاڑی کیوں یہ چڑھ گئی تے لان لگیاں پھر سارے انگور ضائع ہو جانے کیونکہ کنڈیاں نہ لڑ کے تے ہر شے گول ڈونگیاں گلاں نے بابیاں دیاں تسی سمجھدے ہو صرف شیر نے بابیاں دیاں گلاں چیک سمندر اپنا ایمان بچاؤ اپنا عقیدہ بچاؤ اپنی محبت بچاؤ کسے بے ادب گستاخ میں کوئی تعلق نہیں ساڈا سب کچھ ساڈا نبی ہے کہو ساڈا سب کچھ ہے ساڈا سب کچھ ہے اس لیے اسی سرکار دے صدقے خیرات لے کے ایتھے بھی قبر وچ بھی اکھر وچ بھی ایو نعرہ لاندے نے صدا وسدا تیرا دوبارہ یا رسول اللہ صدا وسدا رب تیرا دوبارہ ہاتھ کرو ہاتھ کرو دوبارہ رسول اللہ جسے غریبانا گزارا یا رسول اللہ منا نومان ڈال راندے کے نال ہے ریالا سنیاں نو صرف تیرا
سہارا سہارا یا رسول اللہ سہارا یا رسول اللہ سہارا سہارا یا رسول اللہ سہارا فقط آمال کے بدلے نہ جائے گا کوئی جنت فقط آمال کے بدلے نہ جائے گا کوئی جنت نہ ہوگا نہ ہوگا جب تلک تیرا اشارہ اشارہ یا بروزے حشر میرے اسی کہے کی لاج رکھ لینا کچھ نہیں پل پر حشر دے میدان سونیا میرے اس گئے دل اگر کیا نے تمہارا ہوں تمہارا ہوں تمہارا رسول اللہ تمہارا ہوں تمہارا ہوں تمہارا یا رسول اللہ تمہارا ہوں تمہارا ہوں تمہارا تاجدار ختم نبوت تاجدار ختم معصومیت لبیک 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 سلام علیک یا نبی الہدا سلام علیک خاتم الانبیاء سلام علیک سید الاسقیاء سلام علیک سیدی یا حبیبی مولائی سیدیا سیدیا حبیبی مولائی لک روحی فدا سلام علیک لک روحی فدا سلام علیک انک مقصدی وملجائی انک وملجائی انکا مطاع سلام علیک انکا مطاع سلام علیک انکا مطاع سلام علیک خاتم الانبیاء سلام صدقہ نبی پاک
پاک صلی اللہ علیہ وسلم دا ساڑی حاضری یا اللہ تین تیرے محبوب دی محبوبیت دا واسطہ ہے جو ذکر سن کیتا ہے صدقہ کملی والے آقا صلی اللہ علیہ وسلم دا محبوب خدا دا صدقہ ساڑی حاضری قبول فرما سب دا دین دنیا آخرت قبر و شر بہتر فرما زندگی شان علی موت ایمان علی عطا فرما اس محفل میں اپنی بارگاہ قبول فرما کے ساڑے واسطے وسیلہ بخشش و ذریعہ نجات بنا یہ دا ثواب جڑا تو اپنی شان کریمی دلائیں قطع فرمایا سی اپنے بلوں اپنے آقا و مولا جان عالم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ چاپ کے وسیلہ جمیلہ نال آپ کے والدین کریمین طیبین طاہرین ازواج مطہرات صحابہ کرام رضوان اللہ تعالی مجمعین اہل بیت کرام آل نبی اولاد علی سرکار دے پیارے چچا سید الشہداء حضرت امیر حمزہ پاک عباس پاک حسنین کریمین طیبین طاہرین حضور دیاں جمی شہزادیاں پاکاں رضوان اللہ تعالی مجمعین دی بارگاہ پیش کرنے قبول فرما کل انبیاء اولیاء غواص ولی کتب ابدال بزرگان دین نقشبندی سود وردی قادری چشتی فیصلہ شہید جمیل سلاسل دے جمیل بزرگان دی بارگاہ پیش کرنے قبول فرما شہنشاہ بغداد پیر پیرا حضور سیدنا غوث اعظم رضی اللہ تعالی عنہ سیدی فیض عالم حضور خواجہ خواجہ معین ملت یتیم خواجہ معین الدین چشتی اجمیری شیخ سرندی شیخ ابو صالح مجدد پاک اعلی حضرت بریلی تاجدار مکان شیخ تاجدار کوٹلہ شیخ آپ دی آل اولاد مریدین توسلین خلفاء اعظام بالرسول صلی اللہ علیہ وسلم ربانی ثانی لسان حضور گنج کرم پیر کیلانی رحمت الاسلام یاس صاحب سید جلال الدین شاہ صاحب میاں فضل بن صاحب بابا جی پیر سید طاہر حسین شاہ صاحب سب دی روان پیش کرنے قبول منظور فرما اپنے ابا حضور اپنے دادا حضور اپنے والدہ مائدہ قبول فرما جنہ دوست اس بات محفل چاہ جمعین علی اعزاء و قریبہ بچوں بین اپنیاں بچوں والدین بچوں اولاد بچوں خاندان بچوں جنہیں ایمان تے گئے سب دی روان اسماء سے پاک و سواب پیش کرنے قبول فرما انہ بچوں جنہ دی شادی دی خوشی سے سرکار سے مداد دی محفل سجائی گئی یا اللہ صدقہ نبی پاک دے سے برکتہ عطا فرما آمین والے وقت اس دعا خاندانوں خوشیاں نصیب فرما آمین یا اللہ یہ دعا کران عرشہ شفاء آمین کدی بھی دودھ پوتری کمی نہ دیں حضور سارے غلامان خوشیاں خوشحالیاں نصیب فرما آمین یا اللہ زمین دے بیماراں شفاء کاملہ عاجلہ نصیب فرما ذہنی قلبی بیماریاں تو نجات عطا فرما روحانی جسمانی بیماریاں تو نجات عطا فرما آمین یا اللہ زندگی شان والی موت ایمان والی عطا فرما آمین یا اللہ انہاں بچیاں سے ہمیشہ اپنے والدین دی خدمت میں توفیق عطا فرما آمین والدین کو اپنی اولاد دیاں خوشیاں نصیب فرما آمین انہاں دی سارے بھائیوں کو آپس وچ اتفاق اتحاد محبت پیار اور یگان قد عطا فرمائیں اور انہوں ہمیشہ اپنے والدین دی خدمت کی توفیق عطا فرما آمین والدین زندہ نے اولادان خدمت کی توفیق عطا فرما آمین انہوں نے ایمان دی حالت فوت ہو گئی یا اللہ نے بخشش فرما آمین عالمی اسلام کی مہربانی فرما پاکستان و اندرونی بیرونی خطرات کو محفوظ فرما آمین یا اللہ عالمی اسلام دے مسلمانہ دی خیر فرما آمین فلسطین دے مظلومہ دی خیر فرما کشمیر دے مظلومہ دی خیر فرما آزاد مجاہدہ دی غیبارہ مدد فرما آمین ایڈیڈے اسرائیلی ہوگیاں دے جیٹ پڑھے نے بے مانے نے تباہ و برباد فرما آمین یا اللہ ہوگیاں دے جیٹاں تباہ و برباد فرما آمین قادیانیاں دے جیٹاں تباہ و برباد فرما آمین یا اللہ انہاں رافضیاں دے جھنڈاں تباہ و برباد فرما کفر دا منہ کالا فرما اسلام دا بول بالا یا اللہ کفر دا منہ کالا فرما اسلام دا بول بالا حضور دے غلام جتھے جتھے تیرے محبوب دی محبت دا چھڈا لے کے دین اسلام کی خدمت میں کرنے یا اللہ سب کی مدد فرما سمعنا واطعنا غفرانک ربنا والیک المصیر الہی واقع بنی فاطمہ کے ورخور ایمہ بنی خاتمہ گردہ وحبر اپنی ونی قبول منو قصد دعوانے آلے رسول اے لگر شریف نے بندیاں بھی آجے تھے مسجد جنہ سنتے آجے تیرے مسجد چکھان لگیاں نبی کو سننا تل کے احتیاط پڑے لنگر لین لگیاں سنی کمی ہو گیا اینا لنگر وہاں ہی بلتا ہے
جسمانی بھی لبے آرام نہ سکون نہ قدم ایک باغ دے میراث شریف دا لنگر ایک چاول دا دانا بھی تھلے نہیں لنگر شریف پتہ نہیں کیڑے دانے شفا ہے اس دانے دانے کی شفا ہے پر اے بے جو تہاڈا مقدر لب اللہ اپنے محبوب دے لنگر تے ہمیشہ خالی آمین تے لنگر تے زندہ رکھی آمین اسی تیرے ٹکڑوں سے پلے غیر کی ٹھوکر پہ نہ ڈال آمین کھڑکیاں کھائیں تاں چھوڑ کے صدقہ تیرا آمین یا اللہ تیرے محبوب کی محبوبیت دا واسطہ ہے قاری صاحب جی آمین اور جنہیں بے اولاد نہیں یا اللہ صلی اللہ علیہ وسلم نوینہ عطا فرما آمین مصطفیٰ آمین خلاصی قرضداراں شفائے بیماراں آمین خیر کل دا خلا کل خیر آمین یا الہی اول خیر آخر خیر ظاہر خیر باطن خیر کل دا خلا کل خیر صلی اللہ علیہ محمد حرام نہ بیٹھ